بسم اللہ الرحمن الرحیم۔ آج صحیح اسی پورے علاقے دے اندر پورے پنڈ دے اندر او دا چرچا کرنے فلاں بندہ اس طرح دا فلاں بندہ اس طرح دا، لیکن نبی پاک علیہ السلام آپ اتنے رحیم و کریم نبی نے آقا فرماندے نے کسے بندے نو اس دی کوئی نیکی یاد ہے؟ صحابی ایک کھڑا ہویا کہندہ سونیا میں نو ایک نیکی یاد ہے۔ آقا علیہ السلام نو کہن لگیا انہو حارسا لیلتن فی سبیل اللہ، اس بندے نے ایک رات اسلامی فوج دا پہرا دیتا سی، اسلامی فوج دا پہرا دیندیا ہویا ایک رات گزاری سی اور اسلامی فوج کی طرف دشمن دا تیر نہیں آن دیتا۔ اللہ اکبر اللہ۔ آقا علیہ السلام انج اگے بڑھ دینے اس دی نماز جنازہ ادا کیتی جاندی ہے، قبر دے اندر دفنا دیتا جاندہ ہے، اتے مٹی پا دیتی جاندی ہے۔ آقا علیہ السلام قبر تے کھڑے ہو کے فرماندے نے اے مرن والے انکا من اہل النار، اے جننے اتے جمع نے انہ دا اے نظریہ اور سوچ ہے کہ اے بندہ جہنمی ہے، لیکن میں اللہ دا نبی ہو کے اللہ دی طرفوں بول رہا، اللہ نے تیری وہ ایک رات لکھے لا کے ساری زندگی دے گناہ معاف کر دیتے ہیں۔ اللہ اکبر اللہ۔ تو اس وجہ کر کے اے جو تسی مسجد دے اندر بیٹھے ہو، اللہ دے دین واسطے، نبی پاک دا فرمان سنن واسطے، اللہ دا قرآن سنن واسطے، اے وقت تو ادا ضائع نہیں جائے گا، اللہ دی بارگاہ دے اندر قبول ہو گیا تو آنی نجات دا ذریعہ بن جائے گا۔ آئیے نبی پاک علیہ السلام اللہ رب العالمین نے آقا علیہ السلام نو 63 سال دی زندگی عطا کی تھی، اور 63 سالہ دے اندروں 23 سال اللہ نے نبوت عطا کیتے نے، اور ایک جنگلی جہا بندہ نا پنڈو اٹھ کے آگے نبی پاک علیہ السلام نے سوال کر دے کہندہ سونیا تسی کنی دیر تو نبی ہو؟ آقا علیہ السلام دے صحابہ نے سنیا، انداز اچھا نہ لگیا، برداشت نہ ہویا، آگے دوڑے انہوں پکڑن واسطے۔ نبی پاک فرماتے نے میرے صحابہ ٹھہر جاؤ کہ انہوں پوچھ لیں دیو، جو پوچھ دے جو سوال کر دے انہوں پوچھ لیں دیو۔ سوال کر دے اے محمد صلی اللہ علیہ وسلم تسی کنی دیر تو نبی ہو؟ آقا علیہ السلام فرماندے نے اے میرے کل سوال کرنے والے اجے آدم علیہ السلام دی مٹی اجے گوئی ہوئی سی، اللہ رب العالمین نے میں اودو ہی خاتم الانبیاء لکھ لیتا سی۔ تے مولانا سمسام رحمت اللہ علیہ نے بڑے پیارے انداز نال ترجمانی کی تھی، کہندے نے کاف کن دیاں منزلاں اجے پہلیاں اسیں جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، کاف کن دیاں منزلاں اجے پہلیاں اسیں جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، لکھ دیتا ختم وصالتاں دا مٹی آدم دی اجے گوئی سی، آیا سارے جہان دا چن بن کے، آیا سارے جہان دا چن بن کے، جدی وچ بائبل دے پیش ہوئی سی۔ اللہ اکبر اللہ۔ میرے
محبوب پیغمبر نو اللہ نے 63 سال دی زندگی عطا کیتی ہے انہاں 63 سالاں دے اندر اللہ رب العالمین نے 23 سال نبوت عطا کیتے نے انہاں 23 سالاں دے اندر میرے محبوب پیغمبر علیہ السلام نے کنی کو محنت کیتی ہے نبی پاک علیہ السلام نے دن رات ایک کر دیتا ہے راتاں نو بھی جا کے لوگاں نو قرآن سنایا ہے دن دیاں روشنیاں دے اندر بھی اللہ دے پیغمبر نے جا کے لوگاں نو قرآن سنایا ہے ایک ایک بندے نو پڑے مجمعیاں دے اندر جا کے اللہ رب العالمین دے پاک پیغمبر نے قرآن سنایا ہے بازاراں تے منڈیاں تے میلیاں دے اندر جا کے اللہ رب العالمین دے پاک پیغمبر نے لوگاں نو جا کے رب دا قرآن سنایا ہے اس محنت دا نتیجہ کی نکلے آئے اس محنت دا رزلٹ کی نکلے آئے آج جتوں تک خدا دی خدائی ہے اتوں تک مصطفیٰ دی مصطفیٰ ہے جتے مؤذن کہندہ ہے اللہ اکبر نالوں کہنا پہندہ ہے اشہد اللہ الہ الا اللہ جتے مکبر پڑھ دے اللہ اکبر نالوں کہنا پہندہ ہے اشہد اللہ الہ الا اللہ جتے نمازی نماز پڑھ دے التحیات للہ والصلوات والطیبات نال پڑھ دے السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ اللہ پاک فرماندے نے سونیا او اذان کوئی نہیں او تکبیر کوئی نہیں جدے اندر تو ہاڈا نام کوئی نہیں او نماز کوئی نہیں جدے اوپر جدے اندر تو ہاڈے تے درود کوئی نہیں اللہ اکبر اللہ جتوں تک نبی پاک علیہ السلام دی نام دا چرچا ہو رہا ہے جتوں تک خدا دی خدائی ہے اتوں تک میرے مصطفیٰ دی مصطفیٰ ہے ہر پاسے ہر طرف نبی پاک علیہ السلام دے نام دا چرچا ہے مولانا شمسان رحمت اللہ علیہ فرماندے نے او چار چوفیرے پیام سونے دیاں تمانی چار چوفیرے پیام سونے دیاں تمانی خلق مٹھا سو شہدم کر دیتا تمانی اللہ جل آوے موقع میں قدم جا چمانی ہو جائے سمسام یوتے فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اندر ورفانا کتاب وعدہ رحمان نیم اندر ورفانا کتاب وعدہ رحمان نیم نام تیرے دا کلمہ پڑھنا جہان نیم نبیاں دے وچوں وکری شان پائی سلطان نیم گھر گھر پہنچے آر نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دی اولاد نرینہ فوت ہو جاندی ہے اے مکہ دے کافر ابو جہل دے ساتھی کہندے نے نعوذ باللہ چند دنہ دی گل ہے چند دنہ دی بات ہے محمد جدو دنیا چھڑ جائے گا ایدہ نام لین والا کوئی نہیں ہوئے گا اللہ اکبر اللہ محمد جدو دنیا تو چلا جائے گا ایدہ دنیا تے نام لین والا کوئی نہیں ہوئے گا اللہ رب العالمین فرما دینے میرے محبوب پیغمبر اینا دیا باتاں سن کے پریشان نہیں ہونا اللہ نے آسمانہ تو قرآن نازل کر دیتا ہے فرمایا علم نشرح لکا صدرک ووضعنا عنکا وزرک اللذی عنکا ظہرک ورفعنا لکا ذکرک سونے اینا بھی ایمانہ داد نام و نشان مٹ جائے گا اینا دا نام لین والا کوئی نہیں ہوئے گا لیکن تو ہاڈا نام قیامت دیاں دیواراں تک میں رب نے بلند کر دیتا ہے
اللہ اکبر اللہ۔ ماشاءاللہ شیر ربانی حضرت مولانا قاری محمد فیصل پٹی صاحب تشریف لے کے آگے نے، انہوں نے اہلاً سہلاً مرحبا کہنا اور انہوں دا بھی انشاءاللہ عالمانہ فاضلانہ خطاب ہوئے گا۔ توجہ کرنا، نبی پاک علیہ السلام فرماندے نے سونیاں اللہ رب العالمین نے نبی پاک نو تسلیاں دیتیاں نے، انہاں مکے والیاں دیاں باتاں سن کے پریشان نہیں ہونا، انہاں دا نام لین والا دنیا تے کوئی نہیں ہوئے گا، لیکن تہاڈا نام قیامت دیاں دیواراں تک لوگ لیندے رہن گے۔ اللہ اکبر اللہ۔ ذرا دیکھو نا، او ابو جہل اور او دے ساتھی جڑے نبی پاک علیہ السلام نو کہندے سن تہاڈا محمد دا نام لین والا دنیا تے کوئی نہیں ہوئے گا، پوری روح زمین پھر کے دیکھ لو، جس جگہ تے چلے جاؤ کوئی ایک بندہ دکھا دو جڑا اپنی اولاد دا یا اپنا اس کا نام ابو جہل ہوئے، اپنی اولاد دا نام اس نے ابو جہل رکھیا ہوئے، لیکن ہے ابو جہل بڑا خوبصورت آدمی سی، ہے بھی چودھری سی، سردار سی، لیکن کوئی بندہ اپنی اولاد دا نام ابو جہل رکھنو تیار کوئی نہیں۔ کیوں؟ نبی پاک علیہ السلام دا گستاخ سی، نبی پاک علیہ السلام دے نال بد زبانی دے نال پیش آن والا، نبی پاک علیہ السلام دے نال برے اخلاق دے نال پیش آن والا، اللہ فرماندے نے جڑا میرے محبوب دی گستاخی کردا ہے میں دنیا دے اندر ذلیل کر دینا۔ نبی پاک علیہ السلام دے نام دیا تمہ ہر پاسے پیاریاں نے، چار چفیرے پیاریاں نے، اللہ اکبر اللہ۔ تے نبی پاک علیہ السلام مدینے دے اندر ایک اووی وقت آیا، امام مالک رحمت اللہ علیہ انج مدینے دے اندر چل دے نے اور اپنے پیران کے اندر جتی نہیں باندھے، لوگ پوچھ دے نے امام صاحب تسی مدینے دے اندر چل دے ہو، گلیاں دے اندر چل دے ہو، جتی کیوں نہیں پیری پاندے؟ امام صاحب فرماندے نے جنہ گلیاں دے اندر میرے محبوب پاک دے قدم لگے نے میں نو شرم آندی ہے انہاں گلیاں دے اندر میں جتی پا کے چلنا۔ اور فرمایا انہاں گلیاں دے اندر جنہ گلیاں دے اندر محبوب پاک دے قدم مبارک لگے نے میں انہاں گلیاں دے اندر جتی پا کے اس وجہ کر کے نہیں چلتا، میں نو شرم آندی ہے میں انہاں گلیاں جو اپنا جتی پا کے چلنا۔ فرمایا وہ جڑی مسجد میرے پیغمبر کی، او جڑی مسجد میرے پیغمبر دی، او دی کی سنا طاقت امبر دی، او جتھے ایک نماز دیاں بنن کئی، اوتھے عمرہ لگان نو جی کردا۔ انہاں لوگاں نو پوچھ کے دیکھو جڑے ایک دفعہ مسجد نبوی دے مینار دیکھ کے آئے نے، انہاں دا بار بار دل کرتا ہے پھر واپس جان رب دے گھر دے اندر سجدے کرن، اللہ انہاں نو بھی دوبارہ لے جا، جڑے ہن تک نہیں جا سکے اللہ انہاں نو بھی مکہ تے مدینہ دکھا دے۔ اور جڑی مسجد میرے پیغمبر دی، وہ دی کی سنا طاقت انبر دی، اور جتے ایک نماز دیاں بنن قیم، اوتے عمرہ لگان نو جی کرتا۔ اللہ مدت ہو گئی ہے عاشق دیانو، اللہ مدت ہو گئی ہے عاشق دیانو، جو کی سانگ بنان نو جی کردا۔ اللہ تیرے در دے دوالے پھر پھر کے، اللہ تیرے در دے دوالے پھر پھر کے، اوتے پھیریاں پان نو جی کردا۔
اللہ اکبر اللہ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ آخری بات اپنی بات تو میں ختم کرنا 9 ہجری ہے ان نبی پاک علیہ السلام دے صحابہ تشریف فرمانے نبی پاک دا ایک صحابی نام عبداللہ رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اللہ 9 ہجری ہے ایدہ باپ نا ایدی موت دا وقت قریب آ گیا انج اپنے بیٹے نو کہندہ اے عبداللہ جا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کل انہوں نے کہہ دینا میری نماز جنابہ پڑھا دینا اللہ اکبر اللہ انج صبح ہوں دیئے ایدہ باپ مر گیا انج نبی پاک علیہ السلام دے کل حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ آ جان دینے آکے کہن دینے سونیاں میری باپ دا نماز جنابہ پڑھا دیو اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام تیار ہو گئے اس دی نماز جنابہ پڑھان واسطے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام نو روک لیندے نے کہندے نے سونیاں نماز جنابہ اس دی نہ ادا کریا جے وہ تے منافق بندہ سی تو ہنو اس نے ہر جگہ تے تکلیف پہنچائیے دکھ پہنچائے نے اس دی نماز جنازہ ادا نہ کریا جے آقا علیہ السلام فرماندے نے اے عمر اجے میں اللہ رب العالمین دی طرفوں کوئی حکم نہیں ملیا اللہ دی طرفوں میں نے روکیا نہیں گیا جب تک اللہ دی طرفوں کوئی حکم نہیں آ جاندہ میں محمد صلی اللہ علیہ وسلم اس دی نماز جنازہ ادا کرانگا اللہ اکبر اللہ صحابی رسول فرماندے نے سونیا کیڑا موقع ہے جس موقع تے اس نے تو ہنو تکلیف نہ دیتی ہوئے ایک جنگ دے اندر کمبل گم ہو گیا ایڈا بدبخت سین کہن لگیا نعوذ باللہ کمبل بڑا خوبصورت سی محمد نے خود چھپا لیا استغفر اللہ نبی پاک علیہ السلام دی بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے اوپر تہمت لگان دے اندر سب تو اگے یہی منافق سی آج مرن لگے ہے نبی پاک علیہ السلام دے کل پیغام پہ گیا ہے بیٹا پیغام لے کے آ گیا ہے آقا فرماندے نے اے میرے عبداللہ میں تینوں ویکھ نہیں سکتا تیری حالت میرے کو ویکھی نہیں جاندی اگر میری نماز جنازہ پڑھان دینل اللہ تیرے بابے نو معاف کر دے میں محمد اس تو بڑھ کے اور کیڑی بات فرمایا اگر میری نماز جنازہ پڑھان دی وجہ کر کے تیرے بابے دی بخشش ہو جائے فرمایا میں محمد اس تو بڑی کوئی بات کوئی نہیں کیوں میں تے حریص ہی اس بات دا ہاں حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم نبی آیا ہی دنیا تے اے حرص لے کے ہے کہ ہر بندہ میری امت دا جہنم تو بچ جائے جنت دے داخلے دا مستحق بن جائے اور ایسے حرص واسطے نبی پاک علیہ السلام نے دن رات محنت کی ہے لوگاں جا کے رب دا قرآن سنا ایسے حرص واسطے نبی پاک علیہ السلام نے طائف کے اندر پتھر بھی کھاتے نے ایسے حرص واسطے نبی پاک علیہ السلام نے جادوگر بھی کیا گیا ساحر بھی کیا گیا مجنون بھی کیا گیا لیکن نبی پاک علیہ السلام دی حرص دیکھئے کہ میرا ہر امتی جہنم دی آگ تو بچ جائے جنت دے داخلے دا مستحق بن جائے فرمایا اگر میری نماز جنازہ ادا کرن دی وجہ کر کے تیرے بابے نو اللہ معاف کر دے میں محمد 70 مرتبہ بھی تیرے باپے دی نماز جنازہ پڑھان تیار ہاں تیرے باپے واسطے استغفار کرن تیار ہاں اللہ اکبر اللہ اور ایک ایڈا بدبخت بد نصیب سی نبی پاک علیہ السلام جب ان ممبر تے بیٹھ کے خطبہ دیں دے اے ممبر دا اس طرح لکڑی پکڑ کے کہندہ محمد اللہ دی قسم ہے جو کہندہ حق اور سچ کہندہ جب اپنے ساتھیاں دنال جا کے ملدہ کہندہ یقولون لَئِن رَجَعْنَا إِلَى الْمَدِينَةِ لَيُخْرِجَنَّ الْأَعَزُّ مِنْهَا الْأَذَلَّ
اے محمد تے اے دے ساتھی نعوذ باللہ ذلیل لوگ نے اللہ اکبر اللہ جدو اسی مدینے دے اندر جاواں گے انہاں نوں مدینیوں کڈ دیواں گے اللہ رب العالمین نے آسماناں تو قرآن اتار دتا فرمایا وللہ العزت ولرسولہ وللمؤمنین ولکن المنافقین لا یعلمون فرمایا عزت انہاں منافقاں دی نہیں عزت اللہ دی ہے عزت اس دے رسول دی ہے عزت مومنہ دی ہے فرمایا انہاں منافقاں دی عزت کوئی نہیں انہاں بے ایمانہ دی عزت کوئی نہیں اور نبی پاک علیہ السلام دی میں دسنا کی چاہتا کتنا حرص ہے میرا امتی جہنم تو بچ جائے اللہ دی جنت دا مستحق بن جائے نبی پاک علیہ السلام اس دی نماز جنازہ ادا کرنے واسطے تیار ہو جاندے نے اللہ رب العالمین دی طرفوں آرڈر آ جاندہ ہے حکم آ جاندہ ہے فرمایا میرے محبوب ہو اگر تسی اس دی نماز جنازہ 70 مرتبہ بھی پڑھاؤ گے میں اس بے ایمان کو معاف پھر بھی کوئی نہیں کرنا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ کو دعائے اللہ رب العالمین سانو ساریاں نو دین اسلام کو سمجھن دی توفیق عطا فرمائے اور دین اسلام کو سمجھ کے اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ رب العالمین سانو ساریاں نو نبی پاک علیہ السلام دی سیرت کو اپنا دی توفیق عطا فرمائے اللہ کو دعائے جو سنیا سنایا عمل دی اللہ توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین